دو تین دن ہو گئے نے جڑی ویڈیو سوشل میڈیا تے وائرل ہو گئی ہے، سوشل میڈیا تے گردش کر رہی ہے، انمول پنکی دے عجب رسم ہے چارہ گروں کی محفل میں، عجب رسم ہے چارہ گروں کی محفل میں، لگا کر زخم نمک سے مساج کرتے ہیں، غریب شہر ترستا ہے ایک نوالے کو، امیر شہر کے کتے بھی راج کرتے ہیں۔ بان جاواں حضرات ذی وقار درا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک دے صحابہ نال پیار کرنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ نے اپنے قرآن اندر اعلان فرمایا، اللہ فرما دے نے ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم، اللہ فرما دے نے لوگوں میں انی دیر تک کسے قوم دے حالات نہیں بدلیا کردا، کسے قوم دا طور تے طریقہ نہیں بدلیا کردا، حتی یغیر ما بانفسہم، حتی کہ وہ لوگ اپنے آپ نو بدل لین، جتنی دیر تک اپنے آپ نو نہیں بدلاں گے اللہ تواڈے حالات نہیں بدلے گا، جتنی دیر تک مسلمان اپنے آپ نو نہیں بدلن گے، بدماشی نو نہیں چھڈن گے، بے حیائی نو نہیں چھڈن گے، عریانی نو نہیں چھڈن گے، اللہ اکبر، اللہ لوکاں دیاں عزتاں تے ڈاکے مارنے نہیں چھڈن گے، اللہ فرماندے نے انی دیر تک میں کسی قوم دے حالات نہیں بدلیا کردا۔ او مسلمانوں اے ملک پاکستان جڑا لا الہ الا اللہ دی بنیاد تے حاصل کیتا گیا، لا الہ الا اللہ دی بنیاد تے حاصل کیتا گیا، جدے اندر اللہ دی قسم جنوں بنان اندر بڑے بڑے مسلماناں دا خون شامل ہے، بڑے بڑے اسلاف دا خون شامل ہے، ساڈیاں ماواں تے بہناں دا خون شامل ہے، پر لوگوں لا الہ الا اللہ دی بنیاد تے جڑا ملک پاکستان حاصل کیتا گیا، اس ملک پاکستان دی اندر اس لا الہ الا اللہ دے احترام نظر نہیں آندا، اس لا الہ الا اللہ دی بنیاد نظر نہیں آندی، جڑا اے ملک پاکستان قرآن دے اندر اللہ اکبر، اللہ قرآن دی بدولت حاصل کیتا گیا دین اسلام، جدے اندر اسلام نو نافذ کرن دیاں گلاں کیتیاں گئیاں، پر لوگوں آج اس ملک پاکستان دے اندر اسلام نا دی شے نظر نہیں آندے، اللہ اکبر، اللہ بدماشی نظر آندی گے، گنڈا گردی نظر آندی گے، اور مسلمانوں اے ملک پاکستان ایسا مسلمانہ دا ملک جدے اندر اللہ اکبر، اللہ غریباں دے ظلم تے تشدد کیتا جاندے، امیرانو اللہ اکبر، اللہ رہا کر دیتا جاندے، غریب دا بچہ ایک وقت دی روٹی دے بارے، ایک وقت دی روٹی دے پیچھے روندا پھر دے، گلیاں دے اندر روندا پھر دے، امیران دے بچے اللہ دی قسم میں اللہ اکبر، اللہ امیران دے بچے اپنے محلہ دے اندر بیٹھ کے طرح طرح دے کھانے کھاندے نے، غریب دا بچہ تعلیم حاصل نہیں کر سکتا، امیر دا بچہ انج کر کے اسی دے کمرے اندر بیٹھ کے، اسی والے کمرے دے اندر بیٹھ کے تعلیم حاصل پیا کر دے۔ او مسلمانوں ایک ایسا قانون ہے، ایک ایسا ملک پاکستان ہے جدے اندر غریب نو پروٹوکول نہیں دیتا جاندا، امیر نو پروٹوکول دیتا جاندا ہے، اللہ اکبر، اللہ غریب لوگ اپنے گردے ویچن تے اللہ دی قسم مجبور ہو گئے نے، آج دا مسلمان اپنے گردے ویچ کے اپنا جسم ویچ کے اللہ دی قسم اپنے گھر دی روٹی پوری پیا کر دے، اللہ اکبر، اللہ پر امیر بندے نو سوچ نہیں آندی میرا بھرا بھکھا پیا مر دے، میرا یار بھکھا پیا مر دے، میں ان دے بارے کچھ سوچ لواں۔ اوے لوگوں اے جڑا لا الہ الا اللہ دی بنیاد تے
اس ملک نو حاصل کیتا گیا. اس ملک دے اندر لا الہ الا اللہ دے نام دی شے نظر نہیں آندی, اسلام دے نام دی شے نظر نہیں آندی. گنڈا گردیاں میں, بدماشیاں میں, بدماشیاں میں, اللہ دی قسم بے حیائیاں میں, فحاشیاں میں, اریانیاں میں. اے ویکھی نہیں جے ویڈیو, اے 2-3 دن ہو گئے نے جڑے ویڈیو سوشل میڈیا تے وائرل ہو گئی ہے, سوشل میڈیا تے گردش کر رہی ہے. انمول پنکی دے نام دی جس خاتون بغیرت عورت نے, بے حیات بے شرم عورت نے, جنہیں منشیات دا کام کیتا, جنہیں اللہ دی قسم ہن کر کے بے حیائی نو پھیلایا, جنہیں بدماشی نو پھیلایا, اپنے نال لوکاں نو شامل کر کے پتہ نہیں کنے ہزار کنے لاکھ کنے کروڑ کمائے. منشیات دا کام کر کے اللہ اکبر, نشہ بیچ کے. مسلمانوں جدوں پیسہ آ گیا گرفتاری ہوئی ہے, ہاتھ کڑی نہیں لائی, بڑے پروٹوکول دے نال انہوں بڑے پروٹوکول دے نال لے آندا گیا. اللہ اکبر اللہ, اے ہے امیر دی عزت. اگر کوئی غریب دا بچہ کام کردا, اگر غریب دا بچہ کام کردا, اللہ اکبر اللہ, اتھی عبرت دا نشان بنا دیتا, اتھی مار دیتا جاندا. پر مسلمانوں میں اے نہیں کہندا, اللہ اکبر اللہ, غریباں نو چھڈ دے وہ امیراں نو مارو. پر نانا میں اے کہنا وا, جتھے غریباں تے ظلم کیتا جاندا ہے, جتھے غریباں تے ظلم کیتا جاندا ہے, اوتھے امیراں واسطے بھی ایکو قانون ہونا چاہیے ہے. جتھے غریباں نو اللہ سزا, جتھے غریباں نو سزاواں دتیاں جاندیاں نے, اوتھے امیراں واسطے بھی سزاواں ہونیاں چاہیے نے. مسلمانوں ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم. اللہ فرماتے نے انی دیر تک میں کسی قوم دے حالات نہیں بدلیا کردا جتنی دیر تک کو قوم اپنے آپ نہ بدلے. اللہ اکبر اللہ, اپنے آپ نو بدل, تے رب تیرے حالات بدلے گا, رب تیریاں مصیبتاں ٹالے گا. اللہ اکبر اللہ, عجب رسم ہے چارہ گروں کی محفل میں, عجب رسم ہے چارہ گروں کی محفل میں, لگا کر زخم نمک سے مساج کرتے ہیں. غریب شہر ترستا ہے ایک نوالے کو, امیر شہر کے کتے بھی راج کرتے ہیں. ایک کیسا قانون ہے جدے اندر امیرانو بڑا پروٹوکول دیتا جاندے. اگر ہی غریب دا بچہ غلطی کر لوے کہ انہوں سزائے موت سنائی جاتی ہے. قانون امیر اور غریب واسطے کوئی ہونا چاہیے. اللہ اکبر اللہ, یہ نہیں غریب دا